کہ توں حکم تاں کر، میں خوشیاں دی جاگیر خرید کے لے آمساں۔ محترم راء تصور صاحب، مہر غلام محمد درد صاحب فخر سرگودھا، توں حکم تاں کر، میں خوشیاں دی جاگیر خرید کے لے آمساں، ہووی شوق جے سینہ چیرن دا، خود تیر خرید کے لے آمساں۔ نلی آلیو، ہووی شوق جے سینہ چیرن دا، خود تیر خرید کے لے آمساں، اور ہووی چاہت مست نظاریاں دی، او دلگیر خرید کے لے آمساں۔ کھنڈالہ، شملہ، پونا تے کشمیر خرید کے لے آمساں، اور میرے جیندیاں سنگتی عاقب دا اے خواب ادھورے نہ ویچیں، میرے جیندیاں سنگتی عاقب دا اے خواب ادھورے نہ ویچیں، او اکھیں ویچ کے تیریاں خواباں دی تعبیر خرید کے لے آمساں۔ وسدے رہو۔ بہت مہربانی جناب۔ عادل بھائی، لسٹ مکمل ہو چکی ہے۔ میں آہدا میں اک شاعر سد لئیاں۔ بسم اللہ۔ او ہنے لاؤ، اس رولے نوں گھتیندا پیا نا۔ میرے بھائی رب نواز بھٹی صاحب دا حکم، دوہڑا ایہو جیہا آہی بھئی میرا دل آہی بھئی راء صاحب دے بیٹھیاں ایہو جیہا شعر اسیں چھوہر چھتر اسیں نہ سنائیا، لیکن کسے استاد شاعر آکھیا ہی کہ گنگناتی ہوئی آتی ہیں فلک سے بوندیں۔ راء صاحب، بھائی جان، گنگناتی ہوئی آتی ہیں فلک سے بوندیں، جیسے بدلی تیری پازیب سے ٹکرائی ہے۔ بسم اللہ سائیں۔ سلامت رہو۔ جی میں نوکری دیونی ہے جناب، ساریاں بھراواں دا دل ہووے تاں۔ ساریاں دا دل ہے تاں تاڑی مریسن، جے نہیں تاں میں اگلا سنائی کھلاں۔ نوازش سائیں، نلی دے بندے ہو، بڑی مدت توں سندے پئے آں کہ اک ادب دی سرزمین ہے۔ بڑا ڈر ڈر کے مشاعرہ پڑھدے پئے آں۔ اگر تساں تھوڑا جیہا ذہن ملایا تاں انشاءاللہ ساڈا کانفیڈنس بحال ہو جاسی۔ اللہ تہاڈے ہاسے سلامت رکھے۔ اسے جس ہائے ہائے کیتی ہے نا، اسے دی نظر۔ انیرا ہے نا، منہ وی میری پاسے تے او انیرے چ، لیکن مڑ وی میری عقیدت ویکھو بھئی تینوں کسے دے ائیں رج کے، رج کے ویکھنا ہا جے جھال جھلیندی دل توں۔ بہت شکریہ جناب۔ تینوں نا، ہائے آیا لیا۔ تینوں کسے دے رج کے ویکھنا ہا جے جھال جھلیندی دل توں۔ انہاں بجلیاں کھیون دا ول سکھیا ہے تیری پلکاں دی جھل مل توں۔ تے راء صاحب، پہلے دل وکیا تے مڑ زندگی وک گئی۔ پہلے دل وکیا تے مڑ زندگی وک گئی۔ ایس بشر دی مٹھڑی کھل توں او کئی عاقب روز ڈنگیندے ہوسن او تیرے تلویں ہوٹھ دے تل توں۔ پتھر کی ہو مورت جیسے دل میں رہتے ہو، پتھر کی ہو مورت جیسے، آ تجھے شعر سناؤں تیری صورت جیسے۔ تینوں نا کسے دے ائیں رج کے، رج کے ویکھنا ہا جے جھال جھلیندی دل توں۔ اوئے انہاں بجلیاں کھیون دا ول سکھیا ہے تیری پلکاں دی جھل مل توں۔ تے راء صاحب، پہلے دل وکیا تے مڑ زندگی وک گئی۔ پہلے دل وکیا، مڑ زندگی وک گئی۔ توں بشر دی مٹھڑی کھل توں کئی عاقب روز ڈنگیندے ہوسن آئے تیرے تلویں ہوٹھ دے تل توں۔ اور سائیں، ڈی سی کدی۔ کدی تاں خیر محبتاں دی جھولی آس دی تاݨ کے امناں۔ سائیں ڈی سی وانگ بہار آئی وطناں تے، اویا کر ونڄ آپ تسلیاں۔ بھائی اختر محمود صاحب، بھائی رفیع صاحب، قبلہ محترم راہ تصور صاحب، بھائی جاوید راز صاحب، بھائی محمد اشرف صاحب، اسلام آباد پولیس۔ سائیں، نکیاں لا دے دو بیلی زندگی چ پہلی ویری بہار اچ پھٹ گئے۔ نکیاں لا دے دو بیلی، شاید او بندے اتھے بیٹھے ہوون جنہاں دی نکیاں لا دی کہیں نال یاری ہووے۔ نکیاں لا دے دو بیلی بہار اچ پھٹ گئے۔ وقت گزردا رہیا، واپس بہار آئی، رتی ولیاں، سجن نہ ولے۔ اوہدے شہر ال منہ کر کے آہدا ہے کہ انجے وانگ بہار آئی وطناں تے، اویا کر ونڄ آپ تسلیاں۔ راہ صاحب، انجے کئے دن شرم دی چادر وچ پھل بݨݨ توں پہلے کلیاں۔ بہت شکریہ نلی آلیو، تہاڈی تھکی ہوئی تاڑی دی قسم ہے، بڑا مزہ آ رہیا ہے تساں بھراواں سناوݨ دا۔ بہت مہربانی، بہت شکریہ۔ بھائی عادل صاحب، کدیں جاگدے ہو، میرے شعر تے توجہ رکھنی ہے کہ انجے وانگ بہار آئی وطناں تے، اویا کر ونڄ آپ تسلیاں۔ مہر غلام محمد درد صاحب، انجے وانگ بہار آئی وطناں تے، اویا کر ونڄ آپ تسلیاں۔ انجے کئے دن، کاش کوئی سمجھے، انجے کئے دن شرم دی چادر وچ پھل بݨݨ توں پہلے کلیاں۔ تے جداں رکھنا اے نرم قالیناں تے، جداں رکھنا اے نرم قالیناں تے پیراں دیاں نازک تلیاں، او تینوں عاقب یاد تاں آندیاں ہوسن ساڈے تھیں دیاں کچیاں گلیاں۔ کہ میرا دل جوں حد توں ڈھیر اداس ہے، او وی کجھ پریشان تاں ہوسی۔ الحاج قبلہ رائے تصور صاحب، انصاف کرنا ہے، شاکر جوہرآبادی صاحب اور میرے پسندیدہ شاعر جناب جاوید راز صاحب، میرا دل جوں حد توں ڈھیر اداس ہے، نلی آلیو، او وی کجھ پریشان تاں ہوسی، کدی ہسڑ کے راہ توں نظر بھنویسیں، کدی نپ چوکاٹھ کھلوسیں۔ تے آکھسیں کی جو میرا عاقب اجے تائیں کوئی نہیں آیا۔ پتہ نہیں کی سندے ہو۔ میرا عاقب اجے تائیں کوئی نہیں آیا۔ ہنجواں دے، بھائی اشرف، ہنجواں دے ہار پروسیں، او پہلے بنسیں مڈھ دسکاریاں توں، پچھے کوکاں مار کے روسیں۔ چند دی تعظیم کرنی پئے گئی، دوئی لائن چ منظر دسنا ہے۔ میں استاداں دے قدماں چ رکھدے ہوئے شعر سنا رہیا کہ اے عید دا چن، تیری عظمت نوں میرا اجڑیا دل وی من بیٹھا اے، جو دوویں ارکاں دھر کے تکیے تے تینوں ویہدا فرش دا چن بیٹھا اے۔ سلامت رہو، وسدے رہو۔ میرے لفظاں دی قیمت پوری ہو گئی، تسی بول پئے ہو۔ اے عید دا چن، تیری عظمت نوں میرا اجڑیا دل وی من بیٹھا اے، دوویں ارکاں رکھ کے تکیے تے آئے تینوں ویہدا فرش دا چن بیٹھا اے۔ اور توجہ کرنی ہے کہ ہیسو اکھیں اچ جھلک بغاوت دی، ہیسو اکھیں اچ، نلی آلیاں توجہ کرنی ہے، ہیسو اکھیں اچ جھلک بغاوت دی، نالے قسمت تے بدظن بیٹھا اے۔ او کیہڑی پتہ نہیں عاقب سوچ دے وچ ونگاں ساریاں کنج کے بن۔ سلامت رہو۔ اے ہارن ہوندا پیا۔ اللہ خیر کرے جی، بھاویں آخری ٹائم ہووے۔ آ بھائی ہارن والے، اللہ تیری زندگی دراز کرے۔ انجے وانگ بہار آئی وطناں تے، اویا کر ونج آپ تسلیاں۔ بھائی اختر محمود صاحب، بھائی رفیع صاحب، قبلہ محترم راء تصور صاحب، بھائی جاوید راز صاحب، بھائی محمد اشرف صاحب، اسلام آباد پولیس۔ سائیں، نکیاں لا دے دو بیلی زندگی چ پہلی ویری بہار اچ پھٹ گئے۔ نکیاں لا دے دو بیلی، شاید او بندے اتھے بیٹھے ہوون جنہاں دی نکیاں لا دی کہیں نال یاری ہووے۔ نکیاں لا دے دو بیلی بہار اچ پھٹ گئے۔ وقت گزردا رہیا، واپس بہار آئی، رتی ولیاں، سجن نہ ولے۔ اوہدے شہر ال منہ کر کے آہدا ہے کہ انجے وانگ بہار آئی وطناں تے، اویا کر ونج آپ تسلیاں۔ مہر غلام محمد درد صاحب، انجے وانگ بہار آئی وطناں تے، اویا کر ونج آپ تسلیاں۔ انجے قید ہن، کاش کوئی سمجھے، انجے قید ہن شرم دی چادر وچ پھل بنن توں پہلے کلیاں۔ تے جداں رکھنا اے نرم قالیناں تے، جداں رکھنا اے نرم قالیناں تے پیراں دیاں نازک تلیاں، او تینوں عاقب یاد تاں آندیاں ہوسن ساڈے تھیں دیاں کچیاں گلیاں۔ سائیں، چونکہ میں بھل گیا ہاں، بھلا اس توں آم کہ قبلہ راء سائیں پچھوں گل کیتی آ، راء تصور صاحب، تے میں پریشر توں بھل گیا ہاں۔ ہن تساں ساتھ دیونا ہے، میں ضرور مکمل کریساں کہ ہر اکھ دا محور ڈھول مٹھل، ساڈی اکھ دا وکھ احساس ہے، اس اکھ معصوم دے مالک دی رسوائی دا لکھ احساس ہے۔ گل ہک ہووے، دم وکھ ہووے، دم ہک ہووے، گل وکھ ہووے، سک سوڑ دا، ہاں جی، دم وکھ ہووے، گل ہک ہووے، سک سوڑ دا رکھ احساس اے، سک سوڑ دا رکھ احساس اے، دل دل دا محرم حال ہووے، کرے اکھ دا اکھ احساس اے۔ شکر اے کیویں پورا ہو گیا۔ اللہ دے ناں تے تاڑی مریا ہے۔ میں دو دوہڑے آخری سنا کے قبلہ رائے نوں سٹیج تے دعوت دیونا چاہنا کہ پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لونا اونجے او لوندا ہے۔ اور نلی آلیو، اللہ دے ناں تے جاگنا ہے۔ آخری دو دوہڑے سنا کے قبلہ نوں سٹیج تے دعوت دیون والا۔ آ جیہڑیاں وچ معلوم ہوندا ہے غلط وائرنگ ہوئی پئی ہے۔ ہاں، انہاں نوں جی۔ اچھا جناب، عادل صاحب دا حکم۔ ہک بندے ہک دے نوں کسے نوں، مہر غلام محمد درد صاحب، ہک بندے ہک بندے نوں کسے دے 10 قدماں دے فاصلے توں ویکھیا۔ اوہدے چہرے تے اوہنوں ہک تل نظر آیا، بڑا خوبصورت ہووے۔ او دل ہار گیا۔ اس آکھیا، مولا، کدی مینوں نیڑیوں وکھایا۔ دوئی دیوار خالق دا کرنا اے ہویا، قبلہ راء تصور صاحب، اوہنوں اٹھ قدماں دے فاصلے توں ویکھن دا موقع ملیا ہویا، اوہنوں دوا تل نظر آیا۔ جاوید راز بھائی، قدرتی اوہنوں تری چوتھی دیوار چھیاں قدماں دے فاصلے توں ویکھن دا موقع نصیب ہویا، اوہنوں اک تریا تل نظر آیا۔ اللہ کیتا کہ اوہنوں ہفتے ڈیڈھ بعد ہک قدم دے فاصلے توں ویکھن دا موقع نصیب ہویا، اوہنوں چوتھا تل نظر آیا۔ اے نہیں سوچنا بھئی کسے دے کسے لگدے دے منہ تے چیچک دے داغ آن۔ ہاں۔ مولا تینوں پر کر دیوے۔ انہاں چونہہ تلاں نوں قبلہ مہر غلام محمد درد صاحب، جناب قبلہ راء تصور صاحب، چونہہ تلاں نوں چونہہ مصرعیں چ ایڈجسٹ کیتا ہے کہ ہک تل اے ڈھول دی گردن تے جئیں کل کائنات بھلائی ہوئی ہے۔ ہک تل اے ڈھول دی گردن تے جئیں کل کائنات، بابا راء سائیں، جئیں کل کائنات بھلائی ہوئی ہے۔ دوئے تل رخسار تے کھاڈی دے وچکار کچہری لائی ہوئی ہے۔ تے بابا سائیں، ہک نکے جئے تل پیشانی دے۔ مہر غلام محمد، ہک نکے جئے، اللہ تیرے احتشام دی زندگی کرے، ہک نکے جئے تل پیشانی دے، رنگ روپ دی شان ودھائی ہوئی اے۔ او اس تل دے عاقب کیا کہنے، جئیں اکھ اچ ٹھار بنائی ہوئی اے۔ سلامت رہو۔ جی، محمد اشرف تھانیدار صاحب، اسلام آباد پولیس، انہاں دی نذر ہک شعر کہ پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لونا انجے او لوندا اے۔ ہک بئے توں صبر اشاریاں وچ، کدی میں کھونا کدی او کھوندا اے۔ مڑ عاقب ہار امیداں دے، کجھ میں پونا کجھ او پوندا اے۔ او دوویں گھر مجبور آں، کی کریے، ادے میں رونا ادے او روندا اے۔ بھائی اختر محمود صاحب، ادے میں رونا ادے او روندا اے۔ تے جداں عاقب، قبلہ، جداں عاقب مل کے پھٹن لگیندا اے، انج ہسڑاں دا اظہار ہوندا اے۔ بن ویندن ہلکے پلکاں تے، ہر اتھرو ماتمدار ہوندا اے۔ تے ساڈی حالت ویکھ کے واہ قسمت او نلی آلیو، تے نال ناڑی آلیو، ساڈی حالت ویکھ کے واہ قسمت، کھلا ہسدا جگ چودھار ہوندا اے۔ او وی ہسدن جیہڑیاں بندیاں تے نہ گھر ہوندا اے نہ بار ہوندا۔